بن کرونا دے اوپر بسن اللہ دا، ہر بندہ بسن کلا دا، سب پارک دے پکنکاں گئیاں آئیاں، پھریا تھریا بسن ملا دا، نوکریاں مزدوریاں بھی ان چمیلا دا، ہر دعا بندہ ان بیلا دا، شہر بازار چن کاغ بولنے، اللہ کی تا کہرے چن میلا دا، دوستے یارے نی نہ کوئی بیٹھک دی، نہ ماسیرے نہ کوئی ٹولا دا، گلے لانا دا ان دورے نی گل دی، پنجا کیتے نہ بھی ان رولا دا، اور نالے بازارے نی بر بھی مکی ای، وہ رکشیاں گڈیاں نی ٹر بھی مکی ای، وہ شاپنگا نی چر بھی چکی ای، اللہ کی تا بڈی بھی بڈے Likey